ولی اللہ دا دلاں نو صاف کر کے زندہ رہن دا والا سمجھا سکتا ہے کوئی مشکل جج بنے مرید تے ولی چال بہاریوں آ سکتا ہے تے شہر شعور شریف تے ٹبیاں تے جادو گران و کلمہ وہ پڑھا سکتا ہے میرے پیر نو رب تصدیق دیتی ہے اتھے بیٹھ مدینہ وہا سکتا ہے تے جے کرے آوی ہوئی راج پیڑے اگو مرشد بھی پھڑے انکار ہوئے تے پھر سمجھ لو سنے مرید مرشد بیڑا دوں دا غرق وشکار ہوئے تے پلہ اوس ملا دا پکڑ دئیے جدا فدر بھی تابعا او دار ہوئے علی او ملا حضمت نام لندے آئیں بیڑا پار ہوئے تے منو تیری نہ لگ گئی ਮਤਾਂ ਨਸ ਕੇ ਮੈਂ ਮਾਪੇ ਤੈਨੂੰ ਕੱਢ ਲਾਉਣ ਦੇ ਜੀ
Yeah.
ਕਰਦੇ ਨਹੀਂ।